اوے میرا حسین انج زخماں دی تاب نہ لے آندے کوئی میرا حسین کربلا دے میدان دے اندر بڑی بے دردی نہ شہید کر دیتا گیا اوے ظالمہ آمدے نے میت جدو دشمن دی بھی پوی ہوئے تے جناب دشمن بھی ہو دا حیا کر دینے لیکن اینا کتنے ظالم نے میرے نبی دی نمازے دے اینا نے میت دا بھی حیا نہیں کیتا اتنوں گھوڑے دھڑوا دیتے گئے ایک ظالم اگے بڑھدا ہے اینے میرے حسین نے انج گلے تے چھریاں چلائیاں نے اینے سارے تن تو جدا کر دیتا میں اوے کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے لوگوں وہ زینب بچھڑ گئی وہ سب پردیسی وطنی آئے تمہیں موڑ ویر مغارا آ جا انو بیٹھی نو واجا مارا میرا حسین شہید ہو گیا لیکن وہ جنہ شہید کی دا وہ آج بھی مردہ مانے کل بھی مردہ مانے قیامت تک مردہ مانے لیکن میرا حسین شہید ہو گئے آج بھی زندہ مانے کل بھی زندہ مانے مل کے بولو میرا حسین قیامت تک سارے مل کے ذرا بولو بال بھی ہاتھ چوک کے ذرا کہنا ہے وہ قیامت تک میرا حسین بسم اللہ الرحمن الرحیم ان اللہ اصطفى آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم وقال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید معزز سامعین کرام سننے والی ماؤں معززات بہنوں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی دے اوپر انگنت لا تعداد ریت دے ذرات نالو زیادہ درخت دے پتے نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس نالو زیادہ درود و سلام سب کہہ دیو آمین معزز سامعین کرام اج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک میں دعا کرنا مولا جتنے بندے آ رہے نے اور آئے نے اللہ تمام دا اونا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائی اور اللہ ذریعہ نجات بنا دیں اللہ جو نیک تمنا و خواہشات لے کے آئے نے اللہ تمام دیاں نیک تمنا و خواہشات اللہ پورے فرما یہ ڈبلنگ کیوں نہیں کر دے بے شیخ صاحب یہ ڈبلنگ کر دیو ذرا یہ ادھر ہی میں تمہیں کہہ لیے ذرا سامنے اللہ جتنے آئے نے اللہ تمام دا اونا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما
اللہ سانو سارے نو اللہ قیامت دیاں سختیاں تو بچا کے اپنے رش دا سایہ نصیب فرما. آمین مل کے کہہ لو اللہ بغیر حساب دے جنت الفردوس عطا فرما. اللہ سانو سارے نو گناہگار بڑے یا خطاکار ہاں سیاکار ہاں اللہ اپنی رحمت دے نال معاف کر کے اللہ بغیر حساب دے جنت الفردوس عطا فرما. معزز سامعین کرام، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ بھی بڑی عظمت والے نے، آپ بڑی شان والے. آپ دا مل کے بولو نہ تے کوئی صورت دے اندر مقابلہ کر سکتا ہے تے نہ ہی سیرت دے اندر مقابلہ کر سکتا ہے. آپ تمام نبیاں تو افضل نے. اللہ نے بڑی عظمت عطا فرمائی ہے اور اللہ نے جڑا آپ نو خاندان عطا فرمایا نا وہ خاندان بھی بڑی عظمت والا بڑی شان والے نے بڑے مقام والے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم غدیر خم دے مقام تے نے. آپ نے اپنے صحابہ نو خطبہ ارشاد فرمایا تے آپ نے فرمایا میرے صحابہ دو چیزاں میں تواڈے درمیان چھوڑ کے جا رہے ہاں. اولہما کتاب اللہ، پہلے نمبر دے فرمایا میں اللہ دی کتاب قرآن مجید تواڈے کول چھوڑ کے جا رہے ہاں. تے جدو قرآن دی واری آئی آپ نے فرمایا کہ اس قرآن نو مضبوطی دے نال تھام لیا جے پکڑ لیا جے تسی کبھی گمراہ نہیں ہوو گے. اور دوسرے نمبر تے آپ نے فرمایا کہ میرے اہل بیت نے. تے جدو اہل بیت دی واری آئی نا آپ نے 3 مرتبہ فرمایا ہے اذکرکم اللہ فی اہل بیتی اذکرکم اللہ فی اہل بیتی اذکرکم اللہ فی اہل بیتی. فرمایا کہ میرے اہل بیت دے بارے اللہ کو ڈر دے رہا جے، میرے اہل بیت دا خیال رکھیا جے، میرے اہل بیت دے نال پیار تے محبت کریا جے. اور مل کے بولو جڑا اہل بیت نہ پیار نہیں کردا ایمان والا ہو سکدا؟ سارے ذرا مل کے بولو ایمان والا ہو سکدا؟ تے جڑا نبی پاک دے صحابہ نو اہل بیت دی آڑ اندر مندہ بولے وہ بھی ایمان والا ہو سکدا؟ نبی دی اہل بیت نہ بھی پیار کرنا ہے. آپ دے نبی پاک دے سارے صحابہ ابو بکر صدیق عمر عثمان و علی طلحہ زبیر جتنے بھی صحابی نے انہاں ساریاں دے نال محبت تے پیار کرنا پے گا پھر ہی تسی ایمان والے ہوو گے. انہاں دوواں دے وچوں ایک دی بندہ عزت کرے اہل بیت نو منے آپ دیاں بیویاں دا انکار کرے آپ دے صحابہ دا انکار کرے وہ بھی پکا بے ایمان ہے. تے جڑا صرف صحابہ نو منے آپ دے اہل بیت نو نہ منے وہ بھی مل کے بولو ایمان والا ہو سکدا؟ وہ بھی ایمان والا نہیں. اگر چاندی ہو قیامت والے دن نجات ہو جائے تے پھر نبی پاک دے اہل بیت نہ پیار کرنا پے گا، نبی پاک دی عطر نو مننا پے گا. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. فرمایا کہ میں تواڈے کولوں کسے چیز دا سوال نہیں کردا صرف اپنے اہل بیت دا سوال کرنا. تے میرے اہل بیت دے بارے اللہ کولوں ڈر دے رہا جے، میرے اہل بیت دا خیال رکھیا جے، میرے اہل بیت دے نال محبت تے پیار کریا جے. اج سانو لوگ آندے نے کہ جی تسی اہل بیت نہ پیار نہیں کردے اہل بیت نہ محبت نہیں کردے. میں کہنا وا جنہ کو پیار اسی کرنے ہاں مل کے بولو کوئی کر سکدا؟ کوئی بھی نہیں کر سکدا. اوے اسی تے آنے ہاں کہ جیڑا اہل بیت جتھے قدم رکھ دین اسی تے اس زمین دے اس ٹکڑے نو بھی اللہ دی جنت سمجھنے ہاں. مل کے ذرا بہار پیدا کر دیو جناب محمد رسول اللہ. سارے ذرا مل کے درود پڑھو جناب محمد رسول اللہ. اوے سارے پڑھو درود حضور تے اللہ سائیں خود فرما دیتا میں بھی پڑھا ملائک بھی ہیں پڑھ دے انہیں وچ قرآن دے فرما دیتا. تے انہوں پتا سی کئیاں نے نہیں پڑھنا تے تائیوں وچ نماز دے پا دیتا. جناب محمد رسول اللہ
اللہ اللہ میں قربان جاواں میرے کملی والے نبی کریم نو ماننے والو آؤ ذرا میری امام علی مقاو حسنین دے نانا جان نہ پیار کرنے والو کون کہتا ہے کہ اسی اہل بیت دے نال پیار نہیں کر دے کون کہتا کہ اہل بیت دے نال محبت نہیں کر دے آؤ ذرا سنو میرے ویر او میری فجر چ محمد والے مکمل میری ظہر چ محمد والے مکمل میری عصر چ محمد والے مکمل میری مغرب چ محمد والے مکمل میری عشاء چ محمد والے مکمل میری تہجد چ محمد والے مکمل میری اشراق چ محمد والے مکمل میری عید چ محمد والے مکمل میری عید الفطر چ محمد والے مکمل میری عید الاضحیٰ چ محمد والے مکمل اوے لوگو میں کل مقدی مقادم اوے میرا عقیدہ سنو میں تے کہنا او نماز نمازی نہیں جدے چ محمد و آل محمد نہیں اوے اسی دے آنے نماز نمازی نہیں او جدی اندر محمد والے محمد نہیں بلکہ نماز سے دور دی گل اسی آنے نمازی او رکت رکت ہی نہیں جدی اندر محمد والے محمد نہیں ہم دیکھو اسی نماز شروع کرنے آؤ اسی ساڈا کیتا ہے لے حدیث دا کہ جیڑا بندہ نماز کے اندر سورۃ فاتحہ نہیں پڑھدا لا صلاۃ بی فاتحہ الکتاب او دی نماز نہیں تے کئی بندے آندے نے جی فاتحہ پڑھن دی ضرورت ہی نہیں اوے اسی آنے سورۃ الفاتحہ تو بغیر نماز نہیں ہوندی اسی نماز دی ہر ایک اندر سورۃ فاتحہ تاں پڑھنے ہاں کیونکہ میرے کملی والے نبی نے پڑھن دا حکم دے دیتا ہے اور تاں اسی سورۃ الفاتحہ پڑھنے ہاں کہ نماز سورۃ الفاتحہ دے اندر نبی دی آل دا ذکر ہے نبی دی اہل بیت دا ذکر ہے تے آؤ ذرا اسی نماز پڑھنے تے اہل بیت دا ذکر کرنے ہاں اللہ اللہ میں قربان جاواں میرے کملی والے نبی کریم نو ماننے والو آؤ ذرا میری امام علی مقاو حسنین دے نانا جان نہ پیار کرنے والے مسلمانوں آپ دیکھو جدو اسی نماز پڑھنے آؤ تے اہل حدیث کی اللہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اسی آنے اللہ سانو سیدھا رستہ دکھا دے اس رستے دے او جیڑا جناب جنہ دے اوپر تو انعام یافتہ ہو جنہ دے اوپر تو انعام کیتا ہے اللہ اونا لوگاں دا رستہ سانو وکھا دے اونا لوگاں دے رستے دے چلا دے انعام یافتہ کڑے لوگ اللہ کریم فرماندے نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا اللہ نے چار قسم دے لوگ ذکر فرمائے نے فرمایا کہ او نام یافتہ لوگ نبیان دا پہلا گروہ اور دوسرے نمبر تے فرمایا صدیقین دا گروہ ایدے تو مراد صرف جناب ابو بکر صدیق نہیں بلکہ نبی پاک دے سارے صحابہ صدیق نے آپ دی ساری اہل بیت صدیق ہے صدیق دے اندر نبی دی اہل بیت بھی مجول اور تیسرا گروہ فرمایا والصالحین والشہداء فرمایا کہ جڑے بھی شہید ہو گئے نے او انعام یافتہ لوگ نے اسی آنے جتنے اہل بیت شہداء نے وہ بھی ایسے جناب گروہ دے اندر ہوندے نے اسی آنے اللہ سانو اہل بیت دا رستہ دکھا والصالحین چوتھا گروہ اے دے اندر بھی جتنے اہل بیت نے وہ بھی سارے دے سارے اس گروہ دے اندر شامل نے اگر اہل بیت نالو وڈا کوئی بھی جناب صالحین نہیں ہو سکتا کوئی بھی نیک نہیں ہو سکتا سب تو بڑے اگر نیک نے تے نبی دا گھرانہ ہی نیک ہے اے بھی ان دے اندر شامل نے اسی ہر نمازی رکعت دے اندر اللہ کو دعا کرنے اللہ سانو اہل بیت دے رسے دے اوپر چلا دے او ساڈی نمازی اور رکعت ہی نہیں ہوندی اے جی دے اندر اسی اہل بیت دا ذکر نہ کریے آج ذرا اگے میری محبت ویکھو اسی آنے جس زمین دے ٹکڑے دے اوپر اہل بیت اپنا قدم رکھ دے اسی تے انہوں بھی جنت دا ٹکڑا شمار کرنے دعا کرو اللہ سانو جنت دا داخلہ اللہ نصیب فرما دے اللہ سانو اپنی رحمت دے نال جنت اللہ جنت جڑی ہے اللہ جنہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ٹکڑا کیا ہے اللہ دے اندر نفل پڑھن دی اللہ سانو توفیق عطا فرما
میں قربان جاواں میرے کملی والے نبی کریم نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، فرمایا میرے ممبر تو لگ تے میرے حجرے تک جتنی بھی جگہ اے جنت دا ٹکڑا اوے اللہ دے نبی نے تے انہوں جنت دا ٹکڑا گیا۔ اسی اہل بیت نال اینا پیار کرنے آؤ، آج ہر بندہ انج مدینے اندر جان والا او دا دل کردا کہ میں جنت البقیع دے اندر جا کے انج جناب جنت دے اندر جا کے میں نفل ادا کراؤ، نبی پاک دے ممبر دے کول نفل ادا کراؤ۔ آپ دیکھو میری اہل بیت نہ پیار کنا ہو، کئی بندے اللہ جاندا درود بھی او پڑھدے نے او جی دے اندر نبی دی آل دا ذکر موجود ہے، اسی تے درود بھی او پڑھدے ہاں او جی دے اندر نبی دی آل دا ذکر موجود۔ آپ دیکھو نا بندے کئی پڑھدے نے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، اپنی مان نال دسو اے چ نبی پاک دی آل دا ذکر ہے وے؟ مل کے ذرا بولو شک اندر پہ گئے دے چ نبی پاک دی آل دا ذکر ہے وے؟ تے اسی کیڑا درود پڑھنے آ، اسی آنے آ اللہم صلی علی، مل کے ذرا تساں پڑھ لو ساری ذرا بہار پیدا ہو جائے، اللہم صلی علی محمد وعلی آل محمد، اللہ نبی پاک دے اوپر رحمت فرماؤ، اللہ نبی دی آل دے اوپر رحمت فرماؤ۔ اوے اسی تے درود بھی او پڑھیے او جی دے اندر نبی دی آل دا ذکر مجول، تے تو درود بھی او پڑھے جی دے اندر نبی دی آل دا ذکر لائے، تے پھر تو تبرہ ساڑھے دے کرے گستاخ سانوں کمے، اتنیاں نا انصافیاں نہ کریا کر، اتنیاں جناب نا انصافیاں نہ کریا کر۔ اوے محبت ویکھ میری اہل بیت دے نال میں کتنا پیار کرنا ہوں، تے آؤ ذرا میری امام علی مقاؤ حسنین دے نانا جاننا پیار کرنے والا ہو، ان اہل بیت دے وچوں دو خصیاں دا ذکر آج میں تواڈے سامنے کر دے ماں، ایک دا نام حسن اور دوسرے دا نام جناب حسین، مل کے ذرا پڑھو رضی اللہ تعالیٰ عنہ، ایک کون سیدنا حسین اور کون جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ کریم دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ فرمایا سونیا سی تیرے اہل بیت نو پاک کر دیتا، میرا نبی آپ بھی پاک، میرے نبی دا جسم بھی پاک، میرے نبی دا چلنا بھی پاک، میرے نبی دا اٹھنا بھی پاک، میرے نبی دا آنا بھی پاک، میرے نبی دا جانا بھی پاک، میرے نبی دی نماز بھی پاک، میرے نبی دا ظاہر بھی پاک، میرے نبی دا باطن بھی پاک، میرے نبی دا سینہ مدکہ بھی پاک، میرے نبی دا مدینہ بھی پاک، میرے نبی دا بسینہ بھی پاک، اور میرے نبی دا انج دنیا دو پر جناب آنا بھی پاک، میرے نبی دا سمان دے جانا بھی پاک، میرے نبی دی آرام گاہ بھی پاک، میرے نبی دی پدیش گاہ بھی پاک۔ اوے میرے نبی انی عظمت والے، اوے ویکھ میری محبت، اسی آنے نبی پاک دی پدیش گاہ بھی پاک، مل کے بولو آپ دی آرام گاہ بھی، جدا عقیدہ مل کے بولو ذرا آپ دی آرام گاہ بھی۔ اللہ تعالیٰ تو انہوں مکے لے جائے، اچھی کہہ لو ذرا اللہ مدینے لے جائے، اور تو ہی بول دنی اللہ کر کے تو ہی اتھے جا کے مر جاؤ، اچھی کہ وہ ذرا آمین ہیں بٹ موت واری ٹلے پہ آگئے بابا جی، وہ جنہوں مدینے دی موت لب جو دی قسمت دے کیا کہنے، وہ جنہوں مدینے دی موت لب جو وہ دی عظمت دے کیا کہنے۔ اللہ سانو مکی اندر کر دے دے یا مدینے اندر کر دے دے، اللہ میں قربان جاواں میرے کملی والے نبی کریم نے فرمایا کہ جیڑا بندہ میرے شہر مدینے دی اندر رہائش رکھدا ہے، اس مدینے دی اندر او دیتے پریشانیاں ہوندیاں نے، او دیتے دکھ ہوندے نے، لیکن او میرا شہر مدینہ نہیں چھڑدا، حتیٰ کہ اسے مدینے دی اندر ہی آپ نے فرمایا فوت ہو جاتا ہے۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا، میں ایسے بندے دے حق دے اندر میں اللہ دا نبی سفارش کر دے مانگا، اللہ میری سفارش نو قبول کر کے اس بندے نو معاف کر کے تی اپنی جنت دا داخلہ عطا فرما دے گا۔ اوے اللہ ویکھو نبی پاک نے فرمایا میرے شہر مدینے اندر مرن والا ہے، اللہ مارتے نہ پاکستان دیا گلی اندر بھی جانا ہے، رضا آباد اندر بھی جانا ہے، اللہ سانو مدینے دی موت نصیب فرما دے۔
اللہ جدو موت دا وقت آئے اللہ شہر مدینہ ہوئے اللہ کھان دے سامنے روزہ تو رسول ہوئے دے اللہ سانو اس حالت دے اندر اللہ موت نصیب فرما دے علم نشرہ دا سینہ میں کوئی عربی نگینہ میں لوگاں دیا لکھ ٹھارا ساڑھی ٹھار مدینہ اور نہیں مزہ نہیں آ رہا جدی ٹھار مدینہ مل کے ذرا پڑے گا وہ ساڑھی ٹھار مدینہ لفظ تسا کہنا ذرا ٹھینے ٹھنڈ پوے مٹھی دی امان نال وہ علم نشرہ دا سینہ میں کوئی عربی نگینہ میں لوکاں دیا لکھ ٹھارا ساڑھی ٹھار مدینہ اللہ جنہیں مبنہ بولنے اللہ تو نہیں حاضریہ نصیب فرما دے انہی کو آمین مسجد جو باہر نہیں نکلنا اچھی کو ذرا آمین ہجے بھی صرف ایئرپورٹ دے قریب بھی پہنچے ہو جا چلے بھی نہیں بیٹھے مل کے وہ ذرا ساری اچھی آمین اللہ بار بار اللہ تو نہیں حاضریہ نصیب فرما فرمایا سونے اسی تیرے اہل بیت نو پاک کر دیتا ہے ہر طرح دی نجس سو پاک کر دیتا ہے وہ کون حسن تے حسین وہ انہاں دے بارے زبان درازی کرنا ہے اللہ نے ہر کسے نو کہا تسی برائی دے قریب نہیں جانا اللہ نے چھوٹے نو کہا برائی دے قریب نہیں جانا اللہ نے بڑے نو کہا برائی دے قریب نہیں جانا اللہ نے اعلیٰ مفتی امام تے خطیب نو آکھیا تساں برائی دے قریب نہیں جانا لیکن میں صدقے قربان جاواں حسن تے حسین اونے جنہ دے بارے میرے عرش والے رب نے کیا نہیں برائیے تو میرے حسین دے قریب نہیں جانا اینی عظمت والے جنہ نے اللہ نے ہر نجس کو پاک کر دیتا ہے تے انہاں نہ میں محبت کیوں نہ کراں میں پیار کیوں نہ کراں یہ کون جناب حسنین کریمین اللہ اللہ میں قربان جاواں ذرا میری امام علی مقاو حسنین دے نانا جاننا پیار کرنے والے مسلمان بھائیو آؤ ذرا میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والا ہو اللہ کریم دا قرآن اعلان کر رہا ہے رمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا سونے اسی تیرے اہل بہنوں ہر طرح دی نجس تو پاک کر دیتا ہے ہر طرح دی پلیدگی تو پاک کر دیتا ہے ایک کون جناب حسنین کریم ہے انج میرے کملی والے نبی دا پیارا غلام سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ انج دلخا بن گئے میرے کملی والے نبی کریم دے در دولت دے ہوندے بیٹھے والی میں تیری عظمت تو قربان جاواں والی میں تیری شان تو قربان جاواں اور کوئی دلہا بندہ ہے یہ ایم پی ایم این اے دا بندہ ہے کوئی دلہا بندہ تے چودری صدر دا بندہ ہے لیکن علی میں تیری عظمت تو قربان جاواں جو دلہا بنیا میں تے میرے کملی والے نبی دے در دا بنیا ہے یہ انج کر کے نہ میرے کملی والے نبی کریم نے اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ صلوات اللہ علیہ صلوات اللہ علیہ دی شادی حضرت جنابی علی المرتضی دے نال کر دے دے اپنی بیٹے حضرت سیدہ زینب نو اپنے گھر تو میرے نبی نے روانہ کر دیتا ہو انج 2 ہجری نو شادی ہوئی 3 ہجری نو اللہ نے ننا جلال عطا کر دیتا ہے جناب 4 ہجری نو اللہ نے پھر ننا جلال عطا کر دیتا ہے ایک آن والے نے خبر دے دے فرمایا سونے آقا جی غلام آیا میں میرے کملی والے سونے ممو باؤ وڈے قدمہ تو میرا ماں باپ قربانوں میں اے سونے انجے تواڈی ننے تواڈی بیٹی دے گھر دے اندر ننے شہزادے پیدا ہو گئے تے اللہ جاندا بیٹیاں دے گھر دے اندر او جدوں نواسی عمر تے نانیاں نو بڑے زیادہ چاہ ہوندے نے نانیاں نو بڑیاں زیادہ محبت ہوندیاں تے انج میرے کملی والے نبی کرے اٹھ گئے تے اپنے نواسیاں نو ویکھن واسطے جا رہے نے واہ حسین واہ
हसन मैं तुहाडी अज़मत तो कुर्बान जावां ओ कोई जनाब मेरे नबी नो सिद्दीक होंदे पेने वेखण वास्ते इते जनाबे उमर आले ने ए मेरे नबी नो वेखण वास्ते आले इते जनाबे उस्मान आले ने ए मेरे नबी नो वेखण वास्ते आले ने इते जनाबे अली आले ने ए मेरे नबी नो वेखण वास्ते आले इते जनाबे बिलाल आले ने मेरे नबी नो वेखण वास्ते आले ने इते जनाब तलहा आले मेरे नबी नो वेखण वास्ते इते सईद आले ने मेरे नबी नो वेखण वास्ते लेकिन वाह हसन दे हुसैन मैं तुहाडी अज़मत तो कुर्बान जावां मैं तुहाडी शान तो कुर्बान जावां ओ सारा जग मेरे नबी नो वेखण वास्ते आ रहा है लेकिन हसन दे हुसैन ने ओ जिन्हां नो वेखण वास्ते नाना मुस्तफा जा रहा वे ओ जिन्हां नो वेखण वास्ते नाना मुस्तफा जा रहा है ओ कौन जनाबे हसन दे हुसैन ओ जिन्हां दा नाम मेरे नबी ने आप रखिया ओ जिन्हां नो गुरती मेरे नबी ने आम दे दे ए कौन हसन दे हुसैन ओ जिन्हां दा सर भी मेरे नबी ने आप बनवाया ओ जिन्हां दा कीका भी मेरे नबी ने आप कीता इन्हां दोना शहजादियां नो इंज मेरे कमली वाले नबी ओ जनाब अपने गोद दे अंदर उठा ले ए मेरे नबी दियां इंज चेहरे ते मुस्कुराहटा नजर आ रही हो किते मेरे नबी इंज खुश नजर आ रहे इते जनाबे अली खुश नजर आ रहे इते जनाबे फातिमा खुश नजर आ रही हो पूरा मदीने अंदर खुशियां खुशियां ए मैं मुहब्बत का इजहार कर दे माओ ए अली दा प्यार आ गए ते फातिमा दा चैन अली दा प्यार आ गए ते फातिमा दा चैन फिर विच नाने नाल खेडदा हुसैन सारी पिछले पता नहीं इधर मेरी हाल वेखो तवज्जो मेरी तरफ रखो मिलके एक बारी कहो सारी सुभान अल्लाह हाथ खड़े कर बेदारी का सबूत हो मिलके कहो सारी सुभान अल्लाह लो भाई जड़ा हुसैनी बैठा ना असी हजरत हुसैन ना प्यार करने वाले हाँ साडा कोई कातली ने हुसैन ना तलक नहीं कातली ने हुसैन अज भी लांदी ने कल भी लांदी ने और क़यामत तक लांदी रहेंगे और क़यामत वाले दिन मेरा अकीदा है उन्हां दा मुकद्दर जहन्नम बनेगी असी हुसैनी हाँ हुसैन दे मनन वाले हाँ क्यों भाई सारी हुसैनी बैठे हो ना हाथ खड़े कर दसो हाँ माशाअल्लाह लो लफज हुसैन जेड़ा ना वो तुसा मेरे नाल मिलके पढ़ना है ये मस्जिद एक बारी गूंजे मोहब्बत का इजहार करना है ओए अली दा प्यार आ गए ते फातिमा दा चैन अली दा प्यार आ गए ते फातिमा दा चैन विच विच नाने नाल खेडदा नहीं नहीं मजा नहीं आ रहा मिलके जरा विड़ विच नाने नाल खेडदा हुसैन विड़ विच नाने नाल खेडदा हुसैन हसन पैदा होए ज़गरा खुशियां मनाइया ने हुसैन पैदा होए ज़गरा खुशियां मनाइया ने कनिया ए चमदियां अल्लाह ने बखाइया ने विड़ विच वीर नो विड़ विच वीर नो खड्डां दी एक भैन विड़ विच नाने नाल खेडदा हुसैन विड़ विच नाने नाल खेडदा हुसैन दोता मेरी अखियां ने नवासा मेरी अखियां ने दोता मेरी अखियां ने हुसैन मेरी अखियां ने ठंड नाल चैन अल्लाह दी सोहन लगो ए मदनी दा कहने ओए मैं या हुसैन विचों मेरे चो हुसैन नहीं यार तुहाडा पठाई बैठा मिल के एक बारी तड़प के कहना है ओए मैं या हुसैन विचों मेरे चो अल्लाह तुहानू सीने ठंड पाई दे अल्लाह जन्नत च भी तुहानू हुसैन दा साथ अता फरमाए ओए मैं या हुसैन विचों मेरे चो हुसैन मेरे कमली वाले नबी करीम ने फरमाया हुसैन मिन्नी व आना मिनल हुसैन फरमाया हुसैन मेरे चो में ते मैं हुसैन दे विचों
इस हदीस का तर्जमा जरा तुहाडे कोल मैं करवाना चाहना। मिल के जरा हदीस का तर्जमा अल्फाज। ओ तोता मेरी अखियां दे नवासा मेरी अखियां दे। अल्लाह जानदा वो 13 14 15 साल पहले मैं इत्थे जुमा पढ़ाना सा ते ओही मंजर मेरी अखां दे सामने सारा फिरदा पिया ते मिल के जरा सारे ने कहना है अज मैं इन्ने सालों बाद तुहाडे कोल आया ये मोहब्बत का इजहार करना है प्यार का इजहार करना है कोई बंदा डंडी ना मारे। ये मिल के जरा सारे ने अल्लाह जड़ा मज तेरे नबी दे नवासे हुसैन वास्ते बोले अल्लाह नो क़यामत दियां सख्तियां तो बचा के बगैर हिसाब दे जन्नतुल फिरदौस अता फरमा। मिल के जरा जना तर्जमा मैं मिल के कर दी जरा सारे ने। मैं कहना हुसैन मेरे चो वे मैं मां हुसैन चो तो तुसा कहना आखो मैं हुसैन मेरे चो। मिल के जरा एक जुमला मैं ते एक तुसा पढ़ना है। ओए तोता मेरी अखियां दे नवासा मेरी अखियां दे ठंड नाल चैन अल्लाह दी सौगो लोगो ए मदनी दा कहने। ओए मैं या हुसैन विचों मेरे चो हुसैन हुसैन दे दीवाने आंदे हुसैन दे दीवाने आंदे। अज सुबहानी मसर विच लगी कोई लैने ओए हुसैन दे दीवाने आंदे। अज सुबहानी मसर विच लगी कोई लैने मैं हुसैन विचों मेरे चो हुसैन। अल्लाह जानदा कौन जनाबे हुसैन हसनैन रज़ी अल्लाह तआला नो जिन्हां दे नाल मुहब्बत करने वाला मेरे नबी ने दुआ की थी फरमाया हाजा निबना या वब नबना थी अल्लाह दोनों मेरे बेटी दे बेटे ने ते अल्लाह अल्लाहुम्मा इन्नी उहिब्बुहुमा अल्लाह मैं इन्हां नाल प्यार करना ते तू भी इन्हां दोवां दे नाल प्यार कर। ते जेड़ी तीसरी गल मेरे नबी ने अगली की थी है वेख साडी मुहब्बत नाल जनाब हुसैन रज़ी अल्लाह तआला नो हजरत हसन रज़ी अल्लाह तआला नो दे नाल असी मुहब्बत किन्नी करने आ। ओए असी आने अगर रब दी मुहब्बत हासिल करना चाहते हो रब दा कुरब हासिल करना चाहते हो ते फिर नबी दे नवासियां दे नाल मुहब्बत करनी पेगी। ये मैं नहीं कह रहा बल्कि कमली वाले मुस्तफा खुद कह रहे ने। अल्लाह मैं कुर्बान जावा मेरे कमली वाले नबी करीम ने फरमाया फरमाया अल्लाहुम्मा इन्नी उहिब्बुहुमा व अहिब्बुहुमा। फरमाया अल्लाह मैं इन्हां दोनां दे नाल प्यार करदा ते तू भी इन्हां दोनां दे नाल मुहब्बत करदा। ते तीसरी गल जेड़ी मेरे नबी ने की थी फरमाया व अहिब्बा मैं युहिब्बुहुमा। अल्लाह जेड़ा इन्हां दोनां ना प्यार करे अल्लाह तू भी ओदे नाल प्यार करदा। जेड़ा इन्हां दोनां नाल प्यार करे फरमाया अल्लाह ओदे नाल भी तू प्यार कर लै। ते जेड़ा असा इन्ना हसना इन्ना बुगद रखे रब दी मुहब्बत पा सकदा मिल के बोलो पा सकदा। अज हर बंदा नमाजी नमाज पढ़दा मैनू रब दी मुहब्बत मिल जे। वो जनाब हाजी हज करने वाला आंदा मैनू अल्लाह दी मुहब्बत मिल जे। जनाब उमरा करने वाला हाजी आंदा मैं उमरा कर रहा अल्लाह दा कुरब मिल जे। रोजे रखन वाला कहंदा मैनू अल्लाह दा कुरब मिल जे। लेकिन मैं सदके जावां अल्लाह आंदे ने तू नमाज़ां पढ़नियां रोजे रख रहे हैं ठीक है लेकिन अगर कुरब चाहना है तो मेरे हसन है ना मुहब्बत कर लै। मिल के कहो सारी सुभान अल्लाह। जोर मेरा लग रहा ठंडे तुही पै गए मिल के कहो उची जरा सुभान अल्लाह। ये कौन जनाबे हुसैन रज़ी अल्लाह तआला नो इंज ना मेरे कमली वाले नबी इशा दी नमाज पढ़ा रहे ने ते आपने सर सजदे अंदर रखिया ते दोनों शहजादे खेलदे आप दे कंधियां ते आके सवार हो गए ने। नहीं समझे मिल के कहो जरा सारे ही आप दे कंधियां ते सवार हो गए ने। तौबा अस्तगफिरुल्लाह। इत्थे अल्लाह जानदा को बच्चा मस्जिद च वड़ जे ना बाबे जिन्नी देर तक 2-4 लाख उन्होंने मसीदों कढ़ ना देन उन्होंने सबर ही नहीं आता। लेकिन वेखो मेरा नबी बच्चियां नाल किन्ना प्यार करने वाला मुहब्बत करने वाले ने। ये आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कंधियां ते सवार हो गए ते मेरे नबी ने ना इन्हां ने खेलना शुरू कर दिया। आपने सजदा ही लंबा कर लिया सर सजदों चुकी ही नहीं सजदा लंबा कर लिया। सहाबी हजरत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु आंदे ने इन्ना लंबा सजदा किया इन्ना लंबा कि मैनू खदशा पैदा हो गया कि अल्लाह के नबी की रूह ते परवाज़ नहीं कर गई। आंदा मैं थोड़ा जिहा सजदों सिर चुक के ना वेखिया ते दोनों शहजादे मेरे मुस्तफा दे कंधियां ते सवार हो के खेल देने।
اوے ویکھ ذرا نانا کتنی عظمت والا تے ناج دے کندیاں تے سوار نے وہ بھی بڑی عظمت والے نے بڑی شان والے آپ صلی اللہ علیہ وسلم نماز تو فارغ ہوئے فرمایا سونے سجدہ ہی لمبا کر لیا جے فرمایا جدو سجدے اندر سا تے دونوں شہزادے میرے کندیاں تے سوار ہو گئے نے میں کیا کھیل ہی لین اگر میں اٹھیا تے کیتے انہاں نوں چوڑنا لگ جے تے رج کے کھیڑ لیں جدو تھک کے پیچھے ہٹے نے ادو میں سر سجدے ہو چکے ہے وہ جڑا نانا اتنا پیار کرے اتنی محبت کرے تو ظالمہ اسے حسین نہ بغض رکھنا ہے اسے حسن نہ بغض رکھنا ہے تے میرے کملی والے نبی کریم صلی اللہ علیہ وسلم نماز تو فارغ ہوئے تے حضرت جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو اگے بڑھے آندے نے سونیاں اگر اجازت دیو تے انہاں دونوں شہزادیاں نو رات بڑی ہو گئی ہے امی فاطمہ انہاں دی گھر اندر انتظار کر دی ہوئے گی تے اجازت دیو اگر تسی تے میں انہاں نو گھر اندر نہ چھوڑا ماں میرے کملی والے نبی کریم نے فرمایا ٹھیک ہے ابو ہریرہ انہاں دونوں نو لے جاؤ تے جا کے انہاں دی امی فاطمہ دے کول انہاں نو چھوڑ کے آ جاؤ تے حضرت جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دونوں شہزادیاں نو اپنے جناب بازواں تے اٹھا لیا تے انج مسجد نبی چوں باہر نکلے نے تے اگے ویکھیا خندیرا بڑا ہے توجہ میری طرف ذرا رکھیا دے آندے نے خندیرا بڑا میں ابو ہریرہ آندے نے میں دل اندر ہی سوچن لگ پیا ماں کام بڑا اوکھا پکڑ لیا ہی اگر تینو چل دیاں ٹھیڈا لگا تے اے دونوں شہزادے زمین تے گرن گے تے انہاں نو چوٹ انہاں نو آئے گی تے درد جناب محمد رسول اللہ نو گوئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم آندے نے میں دل اندر ہی سوچ رہا ماں اگر یہ بچے گر گئے انہاں نو چوٹ لگ گئی تے انہاں نو چوٹ آئے گی ایدہ درد انہاں دے نانا مصطفیٰ نو ہوئے گا آندے نے اجے سوچ ہی رہا ماں تے میں قربان جاواں میرا رب انہاں شہزادیاں نا کنا پیار کردا ہے کتنی محبت کردا ہے اللہ نے انج بجلی نو حکم دے دیتا ہے نہیں بجلی یہ چمک تے بجلی دا کام ہوندا ہے اے چمک دیئے تے فوراً ہی چھپ جاندے لیکن اللہ فرماندے نے نہیں بجلی یہ آج تو چھپنا نہیں بلکہ چمک کے تے اے سارا بازار روشن کر دینا ہے تے میں کہنا ماں اے بجلی کہندی ہوئے گی اللہ اگے تے تو میریاں ڈیوٹیاں لگائیاں نے میں تھوڑا جہا چمکا تے چمک کے تے ختم ہو جاؤں اللہ آج منو کیوں ٹھہرن دا حکم پیا دینا ہے تے اللہ کریم نے فرمایا ہوئے گا نہیں بجلی ہے اگے عام لوگ بازار اندر چل دے سال آج چل رہے نے آج انہاں بازاراں چو گزرنا میں تے میرے نبی دے نواسیاں نے گزرنا میں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے انج بجلی چمکی تے پوری بجلی نے ایک گلی بازار جڑا روشن کر دیتا اللہ عمر سے برکر فرمائے انج بازار روشن کر دیتا ہے توجہ میری طرف ذرا رکھو ابو ہریرہ کہندے نے ہر چیز منو گلی چو صاف نظر آنی شروع ہوئی اے جناب کو اللہ کتنا پیارے نہ دونوں شہزادیاں نہ کردا ہے اے انج بجلی چمکی اللہ نے بازار روشن کر دیتا ابو ہریرہ فرماندے نے میں جتنی دیر تک انہاں نو چھڑ کے گھر اندر امی فاطمہ دے حوالے کر کے جتنی دیر تک میں مسجد نبی اندر واپس نہیں آ گیا اے بجلی مل کے بولو ختم ہوئی اے بجلی ختم نہیں ہوئی اور دیکھو کتنے عظمت والے حضرت حسن دے حسین جنہ ماں سے رب بجلیاں نو کھڑا ہون دا حکم دے دیتا ہے اے اللہ کریم فرمانے نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے کون جناب حسن دے حسین رضی اللہ کو تعالیٰ عنہ انج میرے نبی ایک قافلہ لے کے سفر دے روانہ ہو گئے نے اس قافلے نے ایک جگہ تے جا کے پڑاؤ ڈال لیا انج خیمے لگے ہوئے نے اچانک حضرت انہاں دونوں شہزادیاں دے حسنین کریمین دے رون دیاں آوازاں میرے نبی دے کناں اندر پیاں میں صدقے جاواں جدوں رون دیاں آوازاں سنیاں نے میرے
لیکن بھی دے کول رہا نہ گیا آپ جلدی دے نال اپنے خیمے چو نکلے نے امی فاطمہ دے خیمے دے کول پہنچے رمایا نہیں میری بیٹی فاطمہ اینا دونوں شہزادیاں نو کی گویا میں اے دونوں شہزادے کیوں رونے میرے اے امی فاطمہ بول کے آندھی ہے ابو جی رمایا میرے جگر او میرے ٹکڑے میرے لال او ذرا بول دے صحیح لو اینا دونوں شہزادیاں نو کی گویا اے کیوں رونے میرے رمایا ابو جی مشکیزے جو پانی ختم ہو گیا میں اینا دونوں نو پیاس لگے اے پانی کوئی نہیں اے پیاسی وجہ تو تڑف دے بیٹے پیاسی وجہ تو روندے بیٹے اے میرے نبی کو ریانا گیا اے ظالمہ ویکھو میرا نبی جڑا زندہ ہو گے اینا دونوں شہزادیاں دی پیاسی دے کو برداشت نہ کو بے تو او شیخ حسین لو او جنہ نے کربلا دے میدان دے اندر او پیاسا شہید کر دیتا میں انہاں نو کس طرح ایمان والا سمجھاؤ او تین دن دے تیرے آئے سیل ہویاں سب دیاں خوشک زبانہ او تین دن دے تیرے آئے سیل ہویاں سب دیاں خوشک زبانہ پھر بھی ود دیتیاں جانا انہاں غازیاں شیر جمانا اوے علی کا گھر بھی کیا گھر گئے او جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا ملوم خدا گئے اب دیکھو میرے کملی والے نبی نے اپنے کو غلام نو بھیجا آندے نے جاؤ جا کے دوسرے خیمیاں جو پتا کرو اگر پانی مل رہا ہے پانی لیا کے دے وہ تاکہ میں نہ دونوں شہزادیاں نو پانی پلا دے وہ اپنی پیاسا ختم ہو جان انہاں دیاں پیاسا مٹ جان پتا کرنے والے نے آ کے میرے نبی نو دسیا آندہ سونے آؤ پسے بھی خیمے جو پانی نہیں ملے آؤ سارے مشکیزیاں جو پانی ختم ہے میرے نبی کریم فرماندے رمایا نہیں بیٹی فاطمہ اینا دونوں دے وچوں ایک شہزادے نو منو دے دے آپ نے انجا اپنی گوہ دے اندر ایک جناح شہزادے حسن نو لے آؤ انجا اپنی زبان مبارک نکالے میرے امام علی مقاؤ حسن احمد نانے نے اپنی زبان نکالے اپنے سے شہزادے دے منہ دے اندر باندھ دے اوہ میرے پیر اوہ ہر کسے میرے تھوک دے اندر اللہ جاندہ بیماریاں نے تو اڈے تھوک اندر بیماریاں نے ایک ناب حسد اللہ دے اندر لوکاں ڈاکٹران نے لے کے لگایا گندر ایتھے تھوک پھینکنا منع ایتھے تھوک نہیں پھینکنا اینا کو وے کتے بیماریاں نہ پھیلان لیکن میرا نبی ہوئے او جدے پسینی اندر بھی اللہ نے خوشبو ماں رکھیاں نے جدے لوابے دخن اندر اللہ نے شفا ماں رکھیاں نے ایک کیڑا لوابے دگان او جیڑا جناب ٹوٹیاں کھٹیاں تے لگے تے رب کھٹیاں نو جوڑ دینا او کیڑا لوابے دگان او جیڑا جابر دی ہانڈی اندر بے جاوے تے رب 13-1400 صحابہ واسطے کھانا تیار کر دینا ایک کیڑا لوابے دگان او جیڑا کھارے کھوان اندر پہ جائے تے رب کھارے کھوان دا پانی مٹھا کر دینا ایک کیڑا لوابے دگان او جیڑا حضرت حسن دے منہ اندر پوے تے رب پیاسا نو ختم کر دینا ہے اور جیڑا حضرت حسن دے منہ اندر پوے تے رب پیاسا ختم کر دینا ہے آپ نے ایک نواسے نو زبان چسائی ایدی جدو پیاس ختم ہوئی خاموش ہویا آپ نے پکڑایا حضرت فاطمہ نو فرمایا دوسرا لال دیو تے حضرت حسین نو چگیا تے میرے کمری والے نبی کریم نے دے بھی منہ دے اندر اپنی زبان ڈالی انہیں بھی اپنے نانے دی زبان چوسی ہے وہاں میں سرگے قربان جاما وہ کہتے میرا نبی انی عظمت والا ہے رب انگلاں چو پانی چلا دیندہ ہے تے کہتے جناب رب پیاساں دی انتظام حسن حسین واسے نبی دی زبان چو کر دیندہ مل گئے کہ وہ ساری سبحان اللہ لگتا گرمی میں نو توڑے نال میرے نالو زیادہ توانو لگ رہی ہے مل کے ایک باری کہ وہ سبحان اللہ کی گالے تسی آج نہ کوئی بول دے نہیں دلانا پہ رہے ہیں تے مل کے ذرا ایک باری پیار دے محبت اخیر ماڑی نہ کرو اللہ جتنے بیٹھے نہیں اللہ انہوں قیامت والے دن اپنی عرصہ سایہ نصیب فرما اللہ جک دنیا دی گرمی برداشت کر کے آئے نے اللہ تو انہوں قیامت دیاں گرمیاں تو محفوظ کر کے اللہ اپنی عرصہ سایہ نصیب فرما دے اوے ویکھو میرے کملی والے نبی کریم کنی عظمت والے حسنین تے کریمین میرے نبی دے نواسے نے
اوے اج ویکھو جیڑا بندہ حج عمرہ کرنے واسطے جاندا ہے بیت اللہ اندر جاندا ہے نا ہر بندے دی تڑپ ہوندی ہے کہ میں حجر اسود نو بوسا دیواں کیوں بھائی تڑپ ہوندی ہے کہ نہیں جنہیں جنہیں تواڈے چوں حج عمرہ کیتا مل کے ہاتھ چوک کے ذرا دسو ہاں ماشاءاللہ تے جنہیں جنہیں بوسا دیتا وہ بھی ذرا ہاتھ چوکے ہیں ذرا ماشاءاللہ اللہ بار بار اللہ نصیب فرما دے اللہ چمنا نصیب فرما دے اور جیڑا بندہ بھی حج عمرہ کرنا جاندا ہے او دا دل کردا ہے کہ میں جناب حجر اسود نو بوسا دیواں تے میں حجر اسود نو پوچھیا کہ تینوں بوسا ساری دنیا کیوں دیندی ہے تے اس حجر اسود نے کہا کہ اس منو پتھر ہاں میں ہے جنت دا پتھر ہاں تے منو کملی والے نبی نے بوسا دیتا ہے تاں ساری دنیا دل کر دی ہے کہ انہوں بوسا دئیے اوے جڑا حجر اسود ہے اللہ کریم نے ویکھو میرے کملی والے نبی نے حجر اسود نو چومیا تے رب نے انہوں جنتی پتھر قرار دے دیتا تے پوری دنیا واسطے رب نے اس پتھر نو معزز کر دیتا ہے تے میں صدقے قربان جاواں اوے جیڑا حسین نو میرا نبی چومدا رہیا وے او حسین کنی عظمت والا ہوئے گا اوے حجر اسود نو ہر بندے دا دل کردا چوما وجہ کی ہے کہ میرے نبی نے چومی ہے تے جیڑے حسین نو میرا نبی چومدا رہیا ہے ظالمہ اسے حسین دے بارے زبان درازی کرنا ہے بکواس کرنا ہے اوے او تے حجر اسود بھی بڑی عظمت والا ہے تے مل کے بولو میرے نبی دا حسین بھی جدا کیدا مل کے بولے میرے نبی دا حسین بھی حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ بھی سب تو کالا ہے تیرے اندر کیڑی خوبی ہے تینوں چمن والا گھر کوئی ہے تے حجر اسود موڑ جواب دیتا مینوں ساری دنیا تاں چم دی مینوں چم گیا کملی والا ہے مینوں تاں ساری دنیا چم دی ہے کہ کیونکہ مینوں کملی والا نبی چم گیا ہے اور کون حضرت حسن تے حسین رضی اللہ تعالیٰ نو میں صدقے قربان جاواں میرے مصطفیٰ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ فرمایا میرا حسن بھی جندی نوجوانہ دا سردار ہے تے میرا حسین بھی جندی نوجوانہ دا سردار اوے سردار ویکھو اللہ نے بنایا ہے جتنے نوجوان بیٹھے ہو نا انہاں سارے نے جنت جانا ہے تو حسین دی سرداری اندر جانا ہے اوے اللہ نے جنتی نوجوانہ دا سردار بنایا سنین کریمین نو تے اسے نبی نے فرمایا ہے جڑے بوڑے ہونگے جنت دے اندر بوڑے جان گے انہاں دا سردار اللہ نے میرے یار ابو بکر تے میرے یار عمر نو بنا دیتا ہے اور جس نبی نے حضرت حسن تے حسین نو نوجوانہ دا سردار کیا ہے اس حسن تے حسین دی عزت دے کرنا ہے تے اسے نبی نے نبوت والی زبان چو ابو بکر تے عمر نو بڑیاں دا سردار کیا ہے تو میرے ابو بکر تے عمر نو ظالمہ گالیاں کرنا ہے برا کہنا ہے وہ جنت دے اندر اوہی جائے گا جڑا نبی دے صحابہ تے نبی دی اہل بیت نہ پیار کرے گا جڑا انہاں دوواں چوں کسے نال ایک نہ بھی پیار نہ کرے مل کے بولو جنت چ جا سکدا سارے مل کے ہاتھ کھڑے کر کے ذرا دسو جنت چ جا سکدا وہ نہیں جا سکتا کیوں میرے مصطفیٰ نبی نے کہہ دیتا ہے آؤ ذرا اللہ میں قربان جاواں میرے کملی والے نبی کریم نے فرمایا آؤ ذرا میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والا ہو کون جناب غسل کریم میں رضی اللہ کو تعالیٰ عنہ اللہ کریم فرمانے نے فرمایا ان اللہ غصفہ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریۃ بعضھا من بعض واللہ سمیع علیم اور کون حسنین کریم ہے یہ اللہ کریم فرمانے نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا
اتنا میرے نبی انج پیار کر دینے انج میرے نبی مسجد نبی دے اندر آج جمعہ دا دن آپ ممبر تے کھڑے ہو گئے انج خطبہ ارشاد فرما دے بینے ادھر امی فاطمہ نے اپنے دونا ننے ننے شہزادیاں نو انج سرخ رنگ دے جبے پہنا کے مسجد دے اندر بے دیتا فرمایا جاؤ میرے دونوں شہزادیوں تسی جا کے اپنے نانے دے پیچھے خطبہ جناب ارشاد کر دے پینے سماعت فرما گیا مو جمعہ جڑا پڑھ گیا مو انج سیدنا فاطمہ تو زہرا نے اپنے دونوں شہزادیاں نو بے دیتا مسجد نبی دے اندر آج جڑے ویلے دونوں شہزادے ہوندے نے میرے کملی والے نبی کریم انج ممبر تے کھڑے نے انج سامنے دونوں شہزادے آ رہے نے وہ میرے پھر وہ منظر کتنا پیارا ہوئے گا تو انج ممبر تے میرے مصطفیٰ کھڑے ہوں گے آگے صحابہ دا جم گھٹا ہوئے گا دروازے چو آن والے حضرت حسن تے حسین ہوں گے انہاں نے لمبے لمبے جبے پہنے گئے نے اے جڑے جبے نے انہاں دے پیراں دے نال اٹک دے پے انج کدی سجے لڑکھڑاں دے نے کدی کھبے لڑکھڑاں دے ماں صدقے قربان جاواں میرے نبی نو کتنا پیار انہاں دونوں شہزادیاں دے نال اتنا میرے نبی نو محبتاں نے آپ نے اللہ کے کسے بھی صحابی نو کہہ سکتے سر آپ کہہ سکتے سر میرے ابو بکر کھڑے ہو جاؤ میرے حسنین کریمین نو آپ پکڑ کے میرے کول لے آؤ میرے نبی کہہ سکتے سر عمر کھڑے ہو جاؤ میرے نہ شہزادیاں نو پکڑ کے لے آؤ آپ کہہ سکتے سر او میرا علی جاؤ کھڑے ہو انہاں دونوں اپنے پتران نو لے کے آؤ میرے نبی نے کسے صحابی نو نہیں کیا آپ نے کسے صحابی نو نہیں کیا آپ نے انج جدو دونا شہزادیاں تھے نظر پائی واسر کے قربان جاواں آج دے نانیاں نو پیغام دے مانگاؤ اپنے نواسیاں نہ پیار کریا کرو اپنے نواسیاں نہ محبتاں کریا کرو اینا نواسیاں نہ نفرتاں نہ کریا کرو اینا نواسیاں دے نال پیار تے محبتاں کر دے رہا کرو آپ نے کسے صحابی نو نہیں کیا انج میرے نبی نے خطبہ چھوڑیا آپ ممبر تو نیچے جلدی دے نال اپنے صحابہ دیاں صفاں چیر دے میرے نبی اینا دونا شہزادیاں نو انج اپنے بازواں دے اندر اٹھا کے لے آؤ آپ نے اپنے قریب لے کے آئے ایک نو اپنی سجی سیر تے بٹھا دیتا ایک نو اپنی کھبی سیر تے بٹھا دیتا میرے نبی فرماندے نے اوے لوگوں بے شک مال تے اولاد فتنہ میں آج اولاد دی محبت نے منو ممبر چھوڑن تے مجبور کر دیتا وہ جیڑا نبی اپنے نہ شہزادیاں دا وہ گرنا برداشت نہیں کرتا وہ ظالمہ اونا جناب حسین نو کربلا دے میدان دے اندر اتنی بہتر دینا شہید کی دا آؤ ذرا تھوڑا جا میں واقعہ کربلا بیان کر دے ماں اپنی بات نو مکا دے ماں اللہ کریم فرما دے نے فرمایا بلا تقولو لمن یقتل فی سبیل اللہ اموال بلکیاں ولیکن لا تشعرون فرمایا جڑا اللہ دے رسے دے اندر شہید ہو جان انہاں نو مردہ نہیں کہنا بلکہ شہید زندہ میں لیکن تسی شعور نہیں رکھ دے وہ شہید کی جو موت گئے وہ قوم کی خیات گئے شہید کا جو خون گئے وہ قوم کی زکاة گئے انج خواب دے اندر میرے نبی نو آکے جبریل نے دسیا میں اے سونیا توڑے اس نماز حسین نو کربلا دے میدان دے اندر بڑی بے دردی دے نال انج شہید کر دیتا جائے گا اے میرے نبی انج کابر کے فوراں اٹھے اما جی ام سلمہ نے پوچھا فرمایا خواب دے اندر جبریل آئے اے میرے نواسے دی شہادت دی خبر دے دے اے منو اتھوں دی مٹی بھی لے آکے اس جبریل نے وکھان دے دے اے خون بھی ڈبی اندر باندھے اے او بھی جبریل نے منو آکے دے دیتا انج میرے نبی قبر آکے کھڑے ہو گئے اوے میرے بیر آگ حسین دی شہادت دیا خوش خبریاں میرے نبی نے اپنی زندگی دی اندر ہی دے دیا لیکن جدو نواسے دے شہادت دی خبر میرے نبی نو آئی تے آپ جناب روح لگ بنے تیرے تے پریشانیاں دی اثار اند نظر آنے لے تے میرے بیر 60 ہجری نو حضرت جناب امیر معاویہ
دنیا فانی چھوڑ کے چلے گئے یزید جڑا مسند خلاف مسند دے اوپر آ کے بیٹھا اینے جناب حکم جاری کر دیتا جی مدینے اندر پیغام بھیجا ایک حسین دے کولو میں جناب یزید دی بہن لے جاوے حضرت حسین آندے نے میں بیعت نہیں کراں مینوں کچھ سوچن دا موقع دیتا جائے رات دا ٹائم میں قصہ مختصر کرنا جاواں رات دا ٹائم انج میرے حسین نے اپنی کنبے قبیلے نو نال لیا انج رات دیاں طریقیاں دے اندر سفر کر دیاں 72 بندیاں تے مشتمل قافلہ مدینے تو مکے دی طرح روانہ ہو جاتا ہے اوے بہتے یار پیارے گھندے تے کچھ گھندے نمک گرامی اوے بہتے یار پیارے گھندے تے کچھ گھندے نمک گرامی اوے کنڈی پچھوں او گلاں کر دے تے منہ تے کرن سلامی پر نہیں چاندے اشنائی کولو اوے فیض کسے نہ پایا اوے پر نہیں چاندے اشنائی کولو اوے فیض کسے نہ پایا اوے کی کر دے انگور چڑھایا تے ہر گچھئی زخم آیا اوے بے شرمی دے حلوے نالو اوے ساگ سنو دا چنگا منافق یار دے یاری نالو اوے ساتھ کتے دا چنگا اوے اس مہندی دا کی لونا او جدا رنگ نہ کوئی او تھے لین کی جانا او جتھے گیا دی قدر نہ کوئی اللہ اللہ میں قربان جاما مسلمانوں انج 72 بندیاں تے مشتمل کافلا مکہ مدینے تو مکے اندر روانہ کھندا پیا وے مکے اندر خبراں پہنچیاں نے آل رسول ہوندی ہے بھائی نبی دی آل ہوندی ہے بھائی انج کر کے نا مسلمان بھائیو آ جڑے ویلے قافلہ نظر آیا تے جناب لوگاں نے اگے بڑھ گئے والے ہم استقبال اس قافلے دا کیتا اے نبی دی آل ہوندی ہے بھائی ایک آندا آقا حسین ذرا ٹھہر جانا رک جانا انج اپنے جناب کنیاں تو انہیں رومال اتاریا اے آقا حسین دا چہرہ انہیں صاف کرنا شروع کر دیتا اے میرے آقا حسین دیا انج اکھیاں ڈھل پئیاں نے آندے نے میرے نانے دے منڈن والے میرے نال اینا پیار کیوں کرنا میں آندے آقا حسین او جنہ چہریاں تے گھونٹاں دے میرے نبی نے بوسے دی دینے میں اونا گھونٹاں تے مٹیاں نو کس طرح برداشت کر سکتا ہوں اے انجنہ کوفیاں نے میرے آقا حسین مکے دے اندر قیام پذیر ہوئے نے اینا کوفیاں نے خط لکھنے شروع کر دیتے آقا حسین کوفی اندر آو اسی تواڈے بابے دے منن والے اسی شیانی علی آو اسی تواڈے بابے دے منن والے تواڈے جناب بھائی حسن دے منن والے بڑے بڑے کبار صحابہ نے کیا آقا حسین نہ جانا اینا کوفیاں دے کولو وفا دی امید کوئی نہیں اینا تواڈے بابے علی دے نال وفا نہیں کی دے اینا تواڈے بابے بھائی حسن دے نال وفا نہیں کی دے لیکن آقا حسین فرماندے نے نہیں میں ضرور کوفی اندر جاواں گا اے میں قصہ مختصر کرنا جاواں انج قافلہ لے کے روانہ ہو گئے تے 10 جناب محرم الحرام آئی تے انج نہ جناب کوفیاں دے نال مقابلہ کھندا پیا وے ابن زیاد کتا بے ایمان لاندے ایدیاں فوجاں نہ مقابلہ کھندا پیا وے بڑی بہادری دے نال اوے علی دا لال پیا لڑدا وے اوے علی دا کرمت قبیلہ لڑدا پیا بڑی بہادری دے نال انہاں ظالماں دا مقابلہ پہ کر دینے اوے کیتے جناب اس میدان دے اندر اونا محمد شہید ہوندے بینے او کیتے قاسم تے عباس شہید ہوندے بینے او نہیں موت کسے نو چھوڑ دیدے او چن چن کے کلیاں توڑ دیدے انج میرے ویر میدان کربلا دی اندر ایتے نبی دی آل کٹ دیئے بھائی ایتے جناب نبی دے نواسے دی
आल ते औलाद नूं शहीद कीता जा रहा है, इते मेरे अली दे इंज बेटियां नूं शहीद कीता जा रहा है, इते जनाबे हसन दे बेटियां नूं शहीद कीता जा रहा है। ओए मेरे वीर अज साडियां अखां दे सामने पुत्तर नूं कंडा भी लगे ते साडे कोलों बर्दाश्त नहीं होंदा, लेकिन वाह हुसैन मैं तेरे हौसले तो सदके जावां या अय्युहल्लज़ीना आमनु सईनो बिस्सब्री वस्सला इन्नल्लाह मस्साबिरिन वाह हसन हुसैन मैं तुहाडे हौसले तो कुर्बान जावां। ओ जिन्ने अपनियां अखां दे सामने अपने बेटियां नूं शहीद हुंदा वेखिया वे, अपने नन्हे जे अली असगर नूं शहीद हुंदियां वेखिया, इते अपने जवान पुत्र अली अकबर नूं शहीद हुंदियां वेखिया, इते अपने भतीजियां नूं शहीद हुंदा वेखदे ने, इते अपने नवासियां नूं, इते जनाब अपने भांजियां नूं शहीद हुंदा वेखदे ने। ते ओ भी वेला हुंदा दस मुकर्रमुल कराओ असर दा वेला में मेरा हुसैन मुकाबला करदे ने, इन्ना जालमा ने भी हुसैन ते वार कीता, ए खंजरा ना वार कर रहे ने, ए तलवारा ना वार कर रहे ने। ओए मेरा हुसैन इंज जख्मां दी ताब ना ले आंदे कोई, मेरा हुसैन करबला दे मैदान दे अंदर बड़ी बेदर्दी ना शहीद कर दिता गया। ओए जालिमा आंदे ने मैयत जदों दुश्मन दी भी पवी होवे ते जनाब दुश्मन भी ओदा हया कर देने, लेकिन इन्ना कितने जालिम ने मेरे नबी दी नवासे दे, इन्ना ने मैयत दा भी हया नहीं कीता, उतरों घोड़े धड़वा दिते गए ने। एक जालिम अगे बढ़दा है, इन्हें मेरे हुसैन ने इंज गले ते छुरियां चलाइयां ने, इन्हें सारे तन तो जुदा कर दिता मैं। ओए खेती अली की कट गई, बस्ती उजड़ गई, परदेस में हुसैन से लोगों वो ज़ैनब बिछड़ गई, वो सब परदेसी वतनी आए, तुम ही मोड़ वीर मुखारा आ जा तेनों बैठी नवाजा मारा। ओए मेरा हुसैन शहीद हो गया, लेकिन वो जिन्ना शहीद किया वो अज भी मुर्दा माने, कल भी मुर्दा माने, क़यामत तक मुर्दा माने, लेकिन मेरा हुसैन शहीद हो गए अज भी जिंदा माने ते कल भी जिंदा माने। मिलके बोलो मेरा हुसैन क़यामत तक, सारे मिलके जरा बोलो, बाल भी हाथ चौक के जरा कहना वो क़यामत तक मेरा हुसैन नहीं, आवाज आए जरा तोड़ के नाम तड़प के गूंज के मस्जिद गूंजे, और मेरा हुसैन क़यामत तक जिंदाबाद है। मिट गए मिटाने वाले उन्होंने आप निशान मिट गए ने, अज कोई नाम लेंदा ही नहीं, लेकिन मेरा हुसैन का नाम बच्चा बच्चा ले रहा है, क़यामत तक लेंदा रहेगा। अल्लाह मैनू तीनों नबी दी आल दे नाल पक्की और सच्ची अल्लाह मुहब्बत नसीब फरमाए। व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाह। मेरे भाइयों, पिछले 2 जुमे भी ऐलान किया था कि मस्जिद में जो काम चल रहा है आपकी आंखों के सामने है, तो 2 हफ्ते से ये मस्जिद का काम रुका हुआ है फंड ना इकट्ठा होने की वजह से। पिछले 2 हफ्ते से मैंने अपील की है, तो लोगों ने, मेरे भाइयों ने ख़ास तवज्जो नहीं की। तो हमें 1500 फुट पत्थर की ज़रूरत है, 100 रुपये 1 फुट इसकी कीमत है। समाज अपने भाइयों से भरपूर तावन की अपील करता हूँ कि सब भाई इस मस्जिद की तमीर में बढ़ चढ़ के हिस्सा लें और इसको अपने वालिदैन के लिए सदका जारिया बनाएं। कोई भाई खाली ना जाए। अपने भाइयों से, अपनी बहनों से भरपूर तावन की अपील है कि मस्जिद का जो काम है दोबारा शुरू हो सके। पिछले 2 हफ्ते से मस्जिद का काम बंद है, तो अपने भाइयों से भरपूर अपील करता हूँ
کہ اس مسجد کی تعمیر میں بڑھ چڑھ کر حصہ لیں. سب بھائی بھرپور تعاون فرمائیں. تھوڑا جہا اتنے کر دیں بس ٹھیک. بھائی سارے دوست سباب جڑا اعلان انہوں نے کیتا ہے مسجد دے حوالے دے نال تعاون دے حوالے نال عورتاں بھی نے مرد حضرات سارے دوست سباب بڑھ چڑھ کے تعاون کرو. اللہ تعالیٰ تواڈے مال جان رزق دے اندر اللہ برکت فرمائے. تواڈے سامنے میں مسجد دا جڑا کام جاری ہو ساری ہے تے تواڈے دوست سباب دے تعاون دے نال ہی مسجد دے معاملات ہی چلدے نے تے سارے دوست سباب بڑھ چڑھ کے تعاون کرو. اللہ تعالیٰ تواڈے مال جان رزق دے اندر اللہ برکت فرمائے. اللہ تعالیٰ تانوں دن دگنی رات چگنی ترقی نصیب فرمائے. اور جڑے بیمار نے اللہ تمام بیماراں نو شفائے کامل عاجل عطا فرما. اللہ جتنے بھی مسلمان موحد فوت ہو گئے نے اللہ تمام دیاں قبراں نو اپنے نور دے نال منور فرما. میرے والد محترم پچھلے دنوں فوت ہو گئے نے انہاں واسطے بھی دعا کرو اللہ انہاں دی بھی کامل مغفرت فرمائے. اور اسی طرح کئی میرے چہرے جڑے ماشاءاللہ میں نظر آ رہے ہیں محبت کرنے والے شاہد صاحب اور اسی طرح ندیم صاحب اور بابا جی ماشاءاللہ اللہ تمام دیاں دینی محنت کا عافیہ عمر اندر اللہ برکت فرمائے. میرے بھائی عظیم صاحب نعمان صاحب فہیم صاحب اللہ تمام دا انہاں بھائی کاشف صاحب گنے گوجر تو ماشاءاللہ تشریف لے آئے نے اور اسی طرح بھائی عبدالحسیب صاحب رجانے تو آئے نے. اللہ تمام دا اونا جتنے بھی تسی دوست سباب ہو مینوں نام یاد نہیں لیکن میرے اللہ تینوں دے یاد نے. اللہ انہاں سارے دا اونا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما. اچھی کہہ لو ذرا آمین ہے. مل کے کہو آمین ہے. ایک باری مل کے ساری کہو سبحان اللہ. میں تہاڈا ذوق اجے جان چھڑنی نہیں میں تہاڈی تسی متے کہو جان چھڑ دیتی. مل کے ایک باری کہو سبحان اللہ. کو بھی تھکے دے نہیں وہ تھک گئے ہو ادھے آندے نہیں ادھرلے بندے بولتے نہیں تھکے دے نہیں کیوں جی شاہ صاحب ہیں. مل کے ذرا ہاتھ چوک کے ایک باری ساری کہو سبحان اللہ. یہ باہر لے کی گل ہے کو بارڈر انڈیا تو پار بیٹھے ہو ساڑھے تو مل کے تسی بھی پاکستان اندر ہی مل کے بیٹھے ہو. باہر دے بندے بھی ہاتھ چوک کے ذرا زیارت کرواؤ ایک باری مل کے کہو سبحان اللہ. ادھے آندے نے ادھے پتہ نہیں میرے نال ناراض نے گل پتہ نہیں کی ہے ہیں. مل کے اچھی سارے نے ہاتھ چوک کے ایک باری کہنا سبحان اللہ. نظم جڑی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ والی وہ تسی ذرا سنا دیو کہ میں انشاءاللہ جڑا نا تہاڈا ذوق پیدا کر کے جے تسی ذوق اپنا قائم رکھیا تے پھر انشاءاللہ پڑھاں گا. اگر تہاڈا ذوق قائم نہ رہیا تے پھر میں ایتھے گل مکا دینی ہے. کیوں جی ذوق ہے نا انشاءاللہ. مل کے کہو ساری سبحان اللہ. علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہاں بھی نوکر گئے دردہ. ہائے ادھیاں نے کہی ہے تسی لگتا ناراض ہو گئے تسی کہا کہ اپنا نام لیندا پیا بھابیاں دی سانا نہیں شامل کر رہا جو تانوں بھی شامل کر لیے مل کے تاں کہ رولے مک جان. اسی تے فرقہ وریت اونجی بڑے خلاف ہاں تے مل کے ذرا میں جملہ دوبارہ پڑھاں گا سبحان اللہ کہنی ہے. اوے علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جاندا ہے اے مجمع نوکر گئے دردا. ہائے سینے ٹھنڈ پا دی تھی اللہ جنت بھی تو انہوں حیدر دا ساتھ عطا فرمائے. علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جاندا ہے وہاں بھی نوکر گئے دردا. کیوں دور دور رہنا ہے یہ جڑے چولی لے کے آ رہے نا ادھر بھی تسی ہس رہے نا مطلب ساری توجہ میری طرف ہی رکھو. ادھر بھی اپنا ہاتھ جیباں وچ کڈ کے ذرا اوتھے پیسے دینے نے ادھر لہدا کرنا جے تے میرا لہدا ہے توجہ میری طرف ذرا رکھو. مل کے کہو ساری سبحان اللہ. ہاں ٹھنڈے پہ گئے مولوی نے پیسے مانگ لینے ایک بار مل کے کہو ساری سبحان اللہ. علی سونا پہ کردا
نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے مجمع نوکر حیدر دا ماشاءاللہ 100 ہی آئے ہیں میرے کدھر اچھی کو وہ ساری سبحان اللہ یہ تو 100 بچے کھانے نے میں بڑا مدرہ میں زیادہ کھانا مل کے در اکبری کو وہ سبحان اللہ کیوں دور دور رہنائے نہیں کول میں دے بینائے کیوں دور دور رہنائے نہیں کول میں دے بینائے اسے لیتے چند مکھنا دو بورا منو کینائے وے آرو لمکا دیوا وے آرو لجدو جملہ مقامنا دوم یا چوکے سبحان اللہ کہہ دیجئے وے آرو لمکا دیوا نالے ٹاکیا جلا دیوا وے آرو لمکا دیوا نالے ٹاکیا جلا دیوا جتی سونے کے دردی او تاج میرے سردار ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين